صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا رب صل وسلم دائما أبدا وعلى حبيبك خير الخلق كلهم. وقال الله تعالى في شان حبيبه في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك
ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث قال النبي صلى الله عليه وسلم أنا سمرة دعوة أبي إبراهيم وبشارة عيسى بن مريم ورؤيا صدق الله وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. محمد کی آمد ہے بشیرا نذیرا فصلوا علیہ کثیرا کثیرا. چاند سے تشبیہ دینا بھلا یہ بھی کیا انصاف ہے. توجہ پوری ہوئے تاکہ بات پورا سمجھ آوے. چاند سے تشبیہ دینا بھلا یہ بھی کیا انصاف. جنت سے خوشبو بار بار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی. دل دی محبت نال سونے آقا دی ذات دے نماز والا درود شریف پڑھو بلند آواز نال پڑھو سائیں. اللہم صلی علی سیدنا و مولانا
محمد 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 كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد على محمد على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان اللہ واجب الاحترام قابل صدر احترام صدر جلسہ صدر ذی وقار محبوب العلماء والصلحاء سید محسن و مربی حضرت سائیں پیر عبدالغفار حلیجوی صاحب اور سارے بزرگ رہنما اور سارے علماء دی زینت اور سارا مان اور سارا فخر حضرت استاد حاجی محمد عبداللہ حلیجوی صاحب اور تساں سرزمین حلیجی اور آس پاس تو تشریف کے نامن والے بزرگوں بھراوو دوستو اور ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ماشاءاللہ سنن والیاں شان والیاں میریاں اماں میریاں ادیاں میریاں دھیری اج دا اے جامع مانے پروگرام سونا پروگرام ایڈوں ہجرت دا مہینہ سفر مقدہ پہ ربیع الاول بس یہ سمجھو یہ آخری رات ہے کل شام کو شاید چاہر نظر آونجے تے ہفتے علی دی ربیع الاول دی پہلی ہو سی الحمدللہ میرے توارے واسطے آج دا ایڈی آج دی رات عشاء دی نماز دے بعد دا خصوصی پروگرام اللہ والے دی محبت دا مرجع بستی حلیجی شریف دے اندر آج 6 اکتوبر 2021 آج دا اے درس قرآن آج دا اے خصوصی پروگرام انشاءاللہ میرے تیرے واسطے محبوب دے جھنڈے پیارے آقا سائیں دے جھنڈے دی چھاں تلے پہن دا اللہ سبب بنے سی جی میں آگی تھا مسجد دے اندر کٹھے بیٹھوں محبوب سونے مدنی سائیں دی محبت انشاءاللہ کل قیامت والے دین اساں امید رکھے دوں جو ساکو سائیں حوض کوثر دا پانی پلے سی تو حضرات دی محبت میں بھی محبتاں گھن کے آیا محبت والا بندہ سائیں الحمدللہ حلیجی شریف سلسلہ قادریہ دا مرکز ہے کتب الاقطاب ولی کامل حضرت سائیں مولانا حماد اللہ حلیجوی نور اللہ مرقدہ ان دی قبر دے بالکل نال بیٹھا میری آواز میرے اللہ پجے سے الحمدللہ سائیں جڑا مشن تساں دیتے گئے ہوئے سائیں جڑا سبق تساں دیتے گئے ہوئے سائیں جڑا پروگرام تساں دیتے گئے ہوئے توڑے بچڑے توڑے نواسے توڑے پوتر توڑے دھیری توڑے دوہترے توڑے خاندان الحمدللہ آسن طریقے نال اون پروگرام اون سبق اون راہ دے ہوتے گام زنن چل دے پین دعا کرنا اللہ سائیں دی قبر تے کروڑا رحمتہ کرن سائیں بقیت السلف مجاہد ملت سائیں عبدالماجد صاحب رحمت اللہ علیہ دعا گوہان اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ کرے اور دیگر جتنے سارے بزرگ اور انہیں بزرگیں کو جنن آلیاں جھولی چاہتے کلمے دیا لوریاں دے منالیاں سڑیاں میری
جڑے حالے جی شریف دے قبرستان مخصوص قبرستان سکیاں پین بالخصوص صدی محترم المقام سائیں عبدالغفار صاحب حلیدوی دی اممہ محترمہ اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتاں فرماوے اللہ آج دی سارے دھیری دھیری ہوئی ساڑیاں انہاں میری دے نقشے قدم تے چلاوے اور دعا کرے نا کہ قیامت دی صبح تک شالا حالے جی آباد و شاد رہے اللہ حالے جی شریف کو ہمیشہ جنہیں دین دا مرکز رہا اللہ سائیں قیامت تک کو دین دا مرکز بناوے میں تو حضرات کے سامنے جڑی سورت پڑھیے اس سورت کی پوری تشریح میرے واسطے گال نہیں اندے واسطے تسونا بھرا کئی راتی چاہیدین کئی دن چاہیدین مسلسل تسلسل چاہیدائے جو وضحا کیڑے چہرے کو آدم واللیل کیجے ظلفے کو آخدم ولل آخرت خیر اللہ دا کیا مفہوم ہے علام یجد کا یتیمن دا کیا مطلب ہے یہ سارے مفہوم ایک ایک آیت یارہ آج پہنی صورتیاں ایک ایک صورت ایک ایک آیت سمجھو ایک ایک سمندر ہے یارہ سمندر نہیں آیت دے اندر اللہ نے اپنے محبوب دی شان کے رحمت سمندر چلا دیتے آؤ میرے بھراؤ اللہ رب العالمین نے اعلان فرمائے او میرا سونا محبوب جی رب اللہ فرمائے دل تے کو اے جا حسن دیتے ماں اے جا سونا بنائے ماں اے جا سونا بنائے ماں سونا آپ بنائے ماں ول اعلان قرآن چکتے ماں اللہ کیا اعلان کیتی ہے اعلان سنو اپنے ہاں ٹھارو اپنے ذہن کو روشن کرو آؤ نبی دے عاشقوں اللہ اعلان پہ کریں فرمایا بسم اللہ الرحمن الرحیم واللیل اذا سجا ودك ربك وما قلى اللہ فرمیندے میرا میٹھا میرا سونا تو اتنا سونا ہے اللہ فرمیندے تیرا مکھڑا تیرا منہ مبارک اتنا سونا ہے وضحا جی ہاں اللہ وضحا دا کیا مانا ہے وضحا دا اے مانا ہے جڑے بلے سج نکلے فرمایا سج روشن کیے محلے روشن تھیندن تے خانے روشن تھیندن جڑے ویلے سج ابھرے وستیاں روشن تھیندن گوٹھ روشن تھیندن ادا شہر روشن تھیندن اللہ فرمیندن میرا محبوبا اے دنیا دا سجا تیرے چہرے مبارک دا مقابلہ نہیں کر سکتا اللہ فرمیندن میرا محبوبا جنہ دا تو ولادت دے بساطت تو مشرف تھی آئے جڑے ویلے تیرا جمنا مبارک تھے اللہ فرمیدن اے جا حسن عطا کیتے ہیں اے جا اللہ فرمیدن حسن عطا کیتے ہیں اے جا حسن عطا کیتے ہیں چاندرے تا میرے محبوب دے مکھڑے مبارک سائیں دے منہ مبارک دے تو ہاتھ بدے کھڑے سائیں دے قدمہ وچ کھڑے اگر سائیں سجے میرے محبوب دے قدمے وچ کھڑے جناب من دنیا دی کوئی چیز میرے محبوب دے
اس دا مقابلہ بھی کر سکدی سائیں دیاں اکھاں نتیاں سونیاں سائیں دا نک مبارک تا سونا سائیں دی زبان مبارک تا سونی سائیں دیاں زلفاں تا سونیاں سائیں دے ادا ہاتھ تا سونے سائیں دے سینہ مبارک تا سونا اے چل دے تا چندے پیر سونے اے منگ دے تا دے ہاتھ سونے اے سن دے تا کن مبارک سونے اے پگڑی لہا باندے زلفاں نظر دے تا زلفاں سونیاں اے بولے دے تا بولاں وچ سونا اے چل دے تا چلن وچ سونا اے منگ دے تا منگن وچ سونا اے عبادت کریں دے تا عبادت وچ سونا ادا جے سجدے کریں دے اے سجدے وچ سونا اے پڑھ دے تے پڑھانے وچ سونا اے تلاوت کریں دے تا تلاوت وچ سونا میرا محبوب اللہ فرمائے دل تو اتنا سونا تو معلمی تا پڑھاون وچ سونا تو شوہری تا شوہر کنے سونا تو جے فاطمہ تو زہرا دا چار بھی دا پیوی باپی تو باپ ہون وچ سونا جے تو شیما دا بھرائی تا بھراویں وچ سونا میرا محبوبا جے تو پتری تا ساری کائنات دے پتراں کنے آمنہ دا لال سونا یہ اتنا سونا ہے اتنا سونا ہے اللہ اعلان پہ کریں دینا جی تو ڈاڈھا سونا تو ڈاڈھا سونا تو ڈاڈھا سونا تو اتنا سونا تو جے علامے تیری زبان دا اللہ اعلان کیتے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم لا تحرک به لسانک لتعجل به ان علینا جمعہ وقرآن اللہ فرمائے میرا محبوب تو اتنا سونا ہے جڑے ویلے تیرے ہتھیں کو دے دانتے وال اعلان کریں نا اللہ کیا اعلان ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا فوق أيديهم وما رميت إذ رميت ولكن الله رمى محبوب تو ایجا سونا ہے جڑے ویلے دیکھ دی اکھیں بھلیں دی میں ول دیکھ دی اللہ فرمے در کائنات دے اکھیاں دے رل ونجنا تیرے اکھنی دا تیرے شان والے اکھنی مبارک دا کوئی مقابلہ نہیں کر سکدا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما ينطق عن الهوى اللہ بھی جاتے ہیں فرمانا راغ البصر وما طغى میرا محبوبہ تو
سونا جڑے ویلے تو نکڑے نکڑے ننڑے ننڑے سونے سونے پیر مبارک چیندی کہ اتنا سونا لگ دی اتنا سونا لگ دی اتنا سونا لگ دی بال جڑے ویلے ادا چلن پوے نا ماں کو پیو کو بھیڑی کو بھیاوے کو سونے لگ دینا تو میرا دلبر محمد کریم سید جڑے ویلے چلن پہ گئے اللہ نے عرش نے اعلان کیتا ہے اللہ نے فرمایا جبرائیل جی رب میرے محبوب دا ہی قرآن چلن بیان کر دنیا والے کو پتہ چلے فرمایا اندی چال سونی اندی ڈھال سونی اندی جلوت سونی اندی خلوت سونی اندی بولی سونی سبحان اللہ نعرہ تکبیر شان مصطفیٰ شان قرآن شان صحابہ حضرت مولانا محمد عمر فاروقی صاحب نعرہ تکبیر اللہ اعلان پہ کرن جبریل قرآن پجا منایا کھڑے تے آنکھ دا کیا کھڑے فرمایا بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد سونا اے جے مٹھے قدم تیرے مٹھے پیر ایوں پیر صدیق دے گھر دتی تے صدیق بن گئے عمر دے گھر دتی فاروق بن گئے عثمان دے گھر پیر دتی ذوالنورین بن گئے اے جا سونا تیرا پیر اوے میرا مٹھڑا اوے میرا سونا تیرے پیر جے سونے علی دے گھر پیر رکھی حیدر قرار بن گئے طلحہ دے گھر رکھی زبیر دے گھر رکھی رضی اللہ بن گئے میرا سونا خدیجۃ الکبریٰ دے گھر رکھی تیری گھر والی امت دی ماں بن گئی ہے عائشہ دے ابے دے گھر رکھی شادی کیتی ہے عائشہ نال اے جا رحمت والا پیری عائشہ صدیقہ بن گئی ہے حمیرہ بن گئی ہے طیبہ بن گئی ہے طاہرہ بن گئی ہے ہاں ہاں میرا محبوبہ مکے وچ رکھی اے جا سونا پیرے تیرا مکرمہ بن گئے مدینے وچ رکھی منورہ بن گئے فرش تے رکھی رحمت بن گئے عرش تے رکھی خدا پھر اعلان کیتے تیرے پیرے دا بیان تیرے چلن دا بیان تیرے عرشاں تے پجن دا بیان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى اولیاء دی دھرتی سندھ والوں اولیاء دی وسطی حالے جی شریف والوں آس پاس تو آون والوں صدقے اللہ تیرے قرآن بھیجن تو صدقے محبوب دی شان بیان کرن تو میرا دوستا ایک بیا گالی سنون میرا دوستا میرا محمد کریم کتنا سونا ہے کتنا آلہ ہے میرے محبوب دا جسم آلہ میرے محبوب دا جسم آلہ میرے محبوب دا چلنا آلہ میرے محبوب دا پھران آلہ میرے محبوب دی نبوت آلہ میرے محبوب دی رسالت آلہ میرے دل پر محمد کریم سیدھی چادر آلہ میرے محبوب دا لباس آلہ میرے محبوب دی تلاوت آلہ میرے محبوب دی عبادت آلہ میرے محبوب دی ریاضت آلہ میرے محبوب دے سجدے آلہ سیدھی تبلیغ آلہ سیدھی حدیث آلہ حالے جی شریف والو سینہ رب کھول دیتے ذرا توجہ کر اے کتنا آلہ اندی جلوت آلہ اندی خلوت آلہ اندہ ابو بکر آلہ اندہ عمر آلہ اندہ عثمان آلہ اندہ علی آلہ اندہ بلال آلہ اندہ صحیب آلہ اندہ جناب سلمان فارسی آلہ اندہ ابو مغور آلہ اندہ انس آلہ اندہ ابو حریرہ آلہ
इंदा हसन आला इंदा हुसैन आला इंदा अली अकबर आला इंदा जनाब मना अली अकबर आला इंदा कासिम आला इंदा आन आला इंदा मुहम्मद आला जनाब मन इंदा खानदान आला इदी बिरादरी आला इदी बोली आला इदी चिंगल बचोला आला नहीं नहीं मैं को आखा जो बड़ा भिरा उमर फारूक राजनपुरी जनाब मन महबूब दे इश्क च बैठा बोलेना साईं महबूब दी मोहब्बत च बैठा बोलेना साईं दा क्या आला जनाब मन शान मुस्तफा शान कुरान शान सहाबा हजरत मौलाना मोहम्मद उमर फारूक साहब नारे तकबीर इंदा मक्का ला इंदा मदीना ला इंदी गार ला इंदी मजार ला साईं ते को क्या दसवा इंदी हिजरत ला इंदी मेराज ला अदा ते को क्या दसवा एता ए झाला ए झाला इंदे कपड़े ला इंदा सीना ला इंदा पसीना ला एता ए झाला इंदी चाल ला इंदी ढाल ला इंदा बोला ला इंदी तकरीर ला इंदी तबलीग ला भला ना अखाए जो देवबंदी नबी दी शान नहीं मने दे जनाब मन खोल के बैठा लेना मेरा दोस्ता मेरे महबूब इमामुल अंबिया दे रूह वाला मेरे महबूब दा जिस्म वाला मेरे महबूब इमामुल अंबिया दा हां हां तवज्जो कर हां हां हिजरत आला मेराज आला जिहाद आला मेरे महबूब शागिर्द आला मेरे महबूब जनाब मन पाने वाला तिलावत आला रियाजत आला इबादत आला मेरे महबूब दी नबूवत आला रिसालत आला आ मुसलमानों मुक्ति मुकाम मेरे पैगंबर सरतुबा आला मेरे महबूब इमामुल अंबिया दी सारी कायनात का निशान भी आला सुभान अल्लाह सुभान अल्लाह मेरे मोहतरम साथियों इंशाअल्लाह जिला साईं दी तारीफ बैठे करे नू ते सुन दूं रात दा वक्त ते जायो नहीं वैसी इंशाअल्लाह सदी तोदी बख्शिश दा जरिया बनसी इंशाअल्लाह जी मेरे दोस्तों तवज्जो करो मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम इतने आला जो मेरे महबूब को देखदा गए मेरे महबूब दा दीवाना बनदा गए थोड़ी जी झलक बयान करा ओडे देख मेरे महबूब ने दरख्त को सडे चीर ते कदमा विच मेरे महबूब दा कलमा खड़ा पढ़ दे साईं दी पत्थर को सडे पत्थर मेरे महबूब दे कदमे विच पत्थर सलाम खड़ा पढ़ दे पूजा हल कंकरियां चा करई ते आखी सी भी मुहम्मद इब्न अब्दुल्लाह ए दसा तेरे हाथ विच क्या है मेरे महबूब ने फरमाया पूजैला अगर मैं दसावा तेरे हाथ च क्या है एक कमाल नहीं तेरे हाथ वाली शय कने पूछ दूं मैं कौन सिंध ते रोशन ज़मीरा ये कंकरियां बोल पिना अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु ओडे देख उठ गुलकदाम दे लोगे आके साईं हाथ वन्नो मता इयो उठ तुसे को नुकसान देवे साईं खड़ फिरन सहाबा एदे थी गन कदमे विच आके झुके अलेंदा खड़े महबूब दा कलमा पढ़दा खड़े अदा दरख्त साईं दा कलमा खड़े पढ़दे ने ये इतना आला इतना शान वाला अदा गोह पकड़े काफिर आखिर जो यो गोह गवाही देवे
جو تو محمد عربی اللہ دا رسولی اسا من گنسو میرے سائیں نے فرمائے غلام دی پکڑی البندے دی گواہی قبول کونی فرمایا ایگو عذاب چھوڑو انہیں آکے سائیاں ایگو کو میں چھوڑوں بڑی مشکل نال پکڑے سے اے بھاجوے سی جناب من میرے سائیں فرمائے میں جو اکھدا بیٹھا نہ بھج سے سائیں دے سامنے جڑے ویلے ادا گوہ کو چھوڑے نے بھجن دی بجائے میرے محبوب دے قدمے وچ آ بیٹھیے میرے محبوب نے زب کو عربی وچ کو زب آدم جناب من اردو وچ احادی بولی وچ کو گوہ آدم ہی گوہ نے میرے محبوب دے سامنے اعلان کیتے فرمایا اشہد ان الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ چاندر کرے میرے محبوب نے اشارہ کیتے ادا دور ٹوٹے تھیتے میرے سیدے قدمے وچے میرے محبوب اتنا آلہ مسلمانوں میں اپنے علماء دیوبند دا میں اپنے اکابرین دا عقیدہ بیان بیٹھا کریں گا ادا سڑے سید اتنے آلہ یہ شہر جمنو شہر آلہ میرے محبوب نے یہی مائی دا بی بی دا حلیمہ دا کھیر پیتے میرا دا او میرے محبوب دی حلیمہ دائی ساری کائنات دے دے کنے آلہ ساری کائنات دیاں اور بال جنے دیں قیامت تک سلسلہ چل سی لیکن آمنہ دے بال دی شان بدی ہے جناب منا میرے محترم دوستو آؤ ہی واسطے تک کہیں اللہ والے آکھئے کہ کیا ہی خوب آکھئے میرے محبوب جڑی بھی جمین سید لمبا باقی ہے مختصر پیا کریں دا سیدہ حلیمہ ہاں نلائی وین دیئے داچی دھک دی وین دیئے ہوائی جہاز پڑی وین دیئے جڑے ویلے میرے محبوب حلیمہ دے گھر گن غریب مائی آئی مسکین مائی آئی دا گھر وچ کھیر کو نہ ہوا گھر وچ کھاون پیون دیا چیزاں کوئی نہ ہن سینے وچ کھیر پھکدا ویندا جڑے ویلے آمنہ بلال سیدہ حلیمہ دی جھولی وچ این سیدہ فرمیندی ہے میرا کھیر سینے وچ نہ مکدا روزی نہ مکدی آئی فرمایا میرے بکرے دا کھیر نہ مکدا میرے گھر دے برتن مک ویندے میرے گھر دے کٹورے تے تھام مک ویندے ہن لیکن میرے محبوب محمد عربی دی برکت نال کھیر نہ مکدا اتنا آلہ ہے سیدہ حلیمہ ہی واسطے فرمائے دیا فرمایا میرے محبوب ایویں چند جہانے دے اندر صحت مند تھی گن ٹرن پھرن پے گئے اللہ دی رحمت میں آئی ہے ہی واسطے تا جناب میں درد دل نال اما حلیمہ دی لوری تسے کو پیا سنینا لوری ہے اما حلیمہ لکھن والے کمال کیتی ہے انشاءاللہ میں تسے کو تھر تھر تے سنے سا انشاءاللہ تسے ہاں ٹھر پوس اکو انشاءاللہ جی تسے سبحان اللہ علیہ سے جنا زور دے سبحان اللہ سناؤ چا ڈاڈھیاں سبحان اللہ سناؤ چا آکھانا لے آکھیاں توانے بھرا حالے جی شریف دی وسطی کو گواہ بناتے محبوب دی محبت مسجد چ بیٹھے عرض پیا کریں دا تے کیا عرض پیا کریں دا حلیمہ میں تیرے او مقدرہ تو صدقے ڈاڈیاں سبحان اللہ حلیمہ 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 میں تیرے او مقدرہ تو صدقے تو مدنی دا جھولا جھولے دیوی ہوس حلیمہ میں تیرے او مقدرہ تو صدقے تو مدنی دا جھولا جھولے دیوی ہوس تو مدنی دا جھولا جھولے دیوی ہوس نی عرشان دا تنے نی عرشان دا تنے کھنو جندہ
خدا دے سجن کو کھلے دیویوں سے خدا دے سجن کو کھلے دیویوں سے نیار شان چنے کھلونا جدا خدا دے سجن کو کھلے دیویوں سے حلیمام تیرے مقدران تو صدقے خدا دے سجن کو کھلے دیویوں سے انگلی نہ پاتے تے ویڑے دے اندر نی انگلی پکڑتے تے ویڑے دے اندر خدا دے سجن کو تورے دیویوں سے نی انگلی پکڑتے ویڑے دے اندر خدا دے سجن کو تورے دیویوں سے خدا دے سجن کو تورے دیویوں سے حلیمام تیرے مقدرات تو صدقے حلیمام تیرے مقدرات تو صدقے تو مدنی دا جھولا جھولے دیوی ہو سبحان اللہ نعرہ تکبیر شان مصطفیٰ شان قرآن شان صحابہ حضرت مولانا محمد عمر فاروقی صاحب نعرہ تکبیر جی میں محبوب دی کھیر پلاون والی دائی حلیمہ دا مقابلہ کوئی نہیں کر سکتا قسم اللہ پاک دی ایویں میرے محبوب دے نال جنہ جنہ کو نسبتاں تھن مثال دے طور دے ہوتے کائنات دے بھراواں دیاں بھینی اگیاں جمع تھیویں میرے محبوب دی ادی میرے محبوب دی بھین سیدہ شیماں دا مقابلہ بھی کوئی نہیں کر سکتا شیمائی اکھ سبحان اللہ شیمائی ادا اکھنا سبحان اللہ شیمائی اکھنا سبحان اللہ زمانہ گزر گئے اللہ اکبر اے اوئی میرے محبوب جیڑی میری بکریوں چراون دی خاطر اپنی ادی دے نال جنگل جویں دے آن دھوپ آوے اے بی بی چھاں کریں دی آئی سہیں باہن پویں اے کپچ بوچھن وچھا دیں دی آئی سہیں سمن پویں اپنی جھولی وچ اپنے بھرا نگھڑے بھرا محمد کریم کو سمیں دی آئی تے میرے خیال برکت علی وسطی چاہے بیٹھا شان علی وسطی حلیج شریف کیوں نہ اما شیمہ دی لوری بھی سنائی ہوئی ادھر راضی بیٹھو نراز جی خوش بیٹھو نراز بیٹھو اللہ تسرے خوشیاں کو مزید اضافہ فرماوے اللہ سائیں توڑے اتے خصوصی رحمتہ فرماوے اللہ سائیں تسرے رزق کی برکت عطا فرماوے اللہ ہی پروگرام کو اپنی بارگاہ عزت قبول فرماوے جناب من تفصیل چنی ویندو سنو سندھ دے روشن ضمیراں آکھاں نالے آکھے آئے لکھاں نالے لکھے آئے میں توڑا پھرا تو کو پڑھ کے پیا سنینا بھیڑ پھرا دی ملاقات تھی گئے وڈے زمانے کنے بعد ادا بھیڑ پھرا نے آپس چولا کیا گالی کتن گالی ایک کتن ایڈوں شیما اپنا تعارف کرویں دی رہ گئی ہے ایڈوں میرا محبوب رحمتاں بڑھیندہ رہ گئے تے جناب آکھیا کیا ہے آکھے سی شیما
او میری ماں ہے حلیمہ اساں تیریاں دایا اساں تیریاں دایا میں شمع او میری ماں ہے حلیمہ اساں تیریاں دایا اساں تیریاں دایا او بدر منیرہ ہاں بدر منیرہ میرے امیرہ سن لے میری عرضی سن لے میری عرضی سن لے میری عرضی میں شمع او میری ماں ہے حلیمہ اساں تیریاں دایا اساں تیریاں دایا او بدر منیرہ ہاں میری امیرہ سن لے میری عرضی سن لے میری عرضی سن لے میری عرضی ہاں چھڑ دے قیدی قوم میری دے سونیاں دا سلطانہ سونیاں دا سلطانہ سونیاں دا سلطانہ میں شمع او میری ماں ہے حلیمہ اساں تیریاں دایا اساں تیریاں دایا بدر منیرہ او بدر منیرہ میرے امیرہ سن لے میری عرضی سن لے میری عرضی سن لے میری عرضی سن لے میری عرضی میرے محبوب میرے محترم ساتھیوں میرے محترم ساتھیوں او کیوں جا وقت سی جڑے ویلے بھیڑ اپنے محمد کریم بھرا دے سامنے بیٹھی ہو سی تے جناب من میرے محبوب اپنی بھیڑ دا اپنی ادی دا حال بیٹھے بندے ہو سن ادی تو منگتے میں دیواں ادی تو سوال کرتے میں پورا کراں تو سفارش کرتے میں مننا ادی تو اج بول میں اپنی امت کو بھیڑی دا شان سناواں میں بھیڑی دا مقام دساواں تے جناب من بھیڑ آکھن لگی او میرا مٹھڑا دا او میرا سونا محبوبا میری قوم دے لوگ قیدی بن گئے میں سفارش کر دیا انہاں کو چھوڑ دے اے میرے محبوب نے فرمائے او میری ادی شما تو بھی آزاد تیری قوم والے بھی آزاد تو بھی آزاد تیری برادری والے بھی آزاد تو بھی آزاد تیرے چاچے بھی آزاد تو بھی آزاد تیرے مامے بھی آزاد تو بھی آزاد تیرے چاچے دے پتر سوتر بھی آزاد تو بھی آزاد تیرے نانکے بھی آزاد تو بھی آزاد تیرے قبیلے والے بھی آزاد حلے جی شریف دے روشو ضمیرو صدقے ونیا ای مٹھڑے محبوب دی شان تو عزت تو مقام تو حسن تو نبوت تو رسالت تو شفقت فرماون تو اور میں نے ادی ہن ون قوم کو جڑے ویلے بھیڑ گھن گئی ہے پہاڑ دے دامن دے اندر تے کیا کھس صدقے شما تیرے امداد تو آکھن لگی قوم والوں میرے قبیلے والوں
اپنے بھی قبیلے دے لوگ ڈٹھنوے میرے بھرا دے اخلاق دا محبت دا پیار دا خلوص دا حال دیو تے قوم آکھن لگی اوڑی پائی شیما اساں وڈے وڈے لوگ ڈٹھن پر تیرے بھرا وانگوں کہیں کو نہیں ڈٹھا تیرے ویر بھرا محمد دی شان ایک پاسے ساری کائنات دیا محبتاں ایک پاسے او شیما تیرے بھرا دیا محبتاں ایک پاسے جی قوم ساری آزاد آکھے سی شیما سکو ایک دفعہ ولا گھن جل سکو ایک دفعہ جی سکو آنکھ اپنے پھر آگوں یہ سکو کلمہ ہی پڑھواوے تا چاہتے جنت دی ٹکٹی عطا فرماوے چاہے واپس والائیے قوم کو گھنتے ادا واپس والائیے ولا کھڑی آدیے ولا کھڑی آدیے ولا کھڑی آکھ دیئے شیما او میری ماں علیمہ اساں تیریاں دایا اساں تیریاں دایا او بدر منیرہ او میرے ویرہ سن لے میری عرضی سن لے میری عرضی سن لے میری عرضی ادی تو بلا کیا کھڑی فرمایا کلمہ پڑھا دے ہاں کلمہ پڑھا دے او جنت دکھا دے کل نبیاں دا سلطانہ کل نبیاں دا سردارہ کل نبیاں دا سردارہ کل نبیاں دا سردارہ میں شیما او میری ماں ہے حلیمہ اساں تیریاں دایا این کو آدن وضحا دے چہرے والا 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 رات دا ٹائم آکھو رات دا ٹائم 14ویں دا چندر چمکدا کھڑا سیدنا ابو ہریرہ سائیں فرمینن میرے دل وچ گال آئیے میں سمن کنے بہتر ہے جو مسجد نبوی وچ ونجاں تے رب دے سجدے لے اللہ تے کو میں کوئی تہجد دی نماز پڑھن دی توفیق دے اللہ رات دے سجدے دی توفیق دے اللہ اساں سب کو 5 وقت دا پکا نمازی بناوے فرمینن جے میں مسجد گیا ہائے صدقے تھی وہاں رات دا ٹائم 14ویں دا چاندر چمکدا کھڑے تے کچا صحن مسجد نبوی دا مٹی والا کچا تے سائیں اون دے اوتے آرام پہ کرے سائیں ستے پن سرخ رنگ دی سونی چادر سائیں دے اوتے تے سائیں دا چہرہ مبارک کپڑا مبارک لتھا پہ میں جے لگیاں کئی ویلے آسمان دے چاندرہ لے پاسے دیکھنا کئی ویلے مدینے دے چاندرہ لے پاسے دیکھنا کئی ویلے اوڈے کئی ویلے ایڈے کئی ویلے اوڈے تکینا کئی ویلے ایڈے تکینا کئی ویلے وضوحا دا چہرہ دیکھنا کئی ویلے آسمان دا چاندر دیکھنا تے میں آکھے ابو ہریرہ اللہ دیا رحمتاں ہونی کیا فیصلہ کیتی او سونا یا اے سونا آسمان دا چند سونا یا زمین دا چندر سونا مدینے دا مہتاب سونا تے سائیں ابو ہریرہ دی ترجمانی کرنا لے کیتی ہے تے کیا آکھی ایسا عرض پیا کرنا میرا دوستہ ایک دفعہ ورادہ جھاگ چنا سبحان اللہ سبحان اللہ چاند سے تشبیہ دینا یہ بھی کیا انصاف ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کیا انصاف
اس چاند کے منہ پہ چھائیاں مدنی کا چہرہ صاف ہے میرے مدنی کا چہرہ صاف تے او ممبری اللہ دکھاوے تو کو جڑا مدنی مسجد نبوی وچ رکھے جیندے تے سائیں بہ کر تے بات کرنے ہن تے میں ڈٹھے سائیں تلے بیٹھے حضرت حسان اتے بیٹھے تے آنکھ دے بیٹھے وا آسن من کلم ترکت عینی وا اجمل من کلم تلد النساء خلقت مبلعا من كل عيب كأنك قد خلقت كما تشاء سبحان اللہ تے فارسی وچ نعرہ تکبیر شان مصطفیٰ شان قرآن شان صحابہ حضرت مولانا محمد عمر فاروقی صاحب نعرہ تکبیر ادا گال ہے میں تا تقریر پوندا مقامن والا حضرت سائیں نعرہ مروا دینا والا میں ادوں جے خانہ کیا نا گڑبڑ ہو گیا حساب میں اثر نو شروع کرتا ہے یہ حضرت نعرہ مرنے میں تقریر والا شروع کر دینا ہن تسے کو اگر ونجنا ہے تو تسا ونجو میں تے سائیں بیٹھو میں ہی پابند تے سائیں بھی پابند انشاءاللہ میں دعا گو ہاں جو سارے بھرا عزیزی نوجوان سارے بھائی ریاض احمد صاحب سونا سون چلے نے پن اللہ پاک انہاں کو نئی زندگی دیتی ہے میں دعا کرنا اللہ انہاں کو مزید صحت کاملہ عطا فرماوے اور برادر مکرم حضرت مولانا نثار احمد صاحب دے تمام بچے کو اللہ پاک نیک تے صالح بناوے اور سائیں پیر عبدالغفار صاحب اللہ انہاں دے تمام بچے کو نیک تے صالح بناوے اللہ سارے محترم خادم العلماء استاد حاجی محمد عبداللہ صاحب اللہ انہاں دے بچیوں کو نیک بناوے اللہ گھر دے اندر برکتاں ہی برکتاں عطا فرماوے یہ جتنے حضرات سائیں تساں تشریف گھن آیو اللہ سائیں تسلے علم عمل برکتاں عطا فرماوے جتنی میری دھیری بھیڑی میری میری الحمدللہ اللہ دا قرآن سنیے نے اللہ سائیں انہاں دی اولادیں کو نیک بناوے جتنے بیمار ہیں اللہ سائیں انہاں کو صحت عطا فرماوے جتنا پریشان حال ہیں اللہ انہاں دے پریشانیاں دور فرماوے میرے محترم ساتھیوں آؤ ہن میں گال مکاواں تسے دا لمبا ٹائم نہ گھننا آخر تساں آرام ہی کرنا ہے صبح دی نماز ہی پڑھنی ہے پھٹیاں ہی لتھیاں پین سبحان اللہ جنہ دیاں ہیں تے لتھیاں پین جنہ دیاں نہیں نہ لتھیاں پین تے نہ چڑھیاں پین تے الحمدللہ اللہ مسلمانے دے رزق حلال وچ برکت دے چاول دا فصل کوئی بالکل قریب ہے اللہ پاک مسلمانے دے ان فصل وچ برکت دے جنہاں دی چھوٹی چھوٹی تجارت چھوٹی چھوٹیاں دکاناں نکلیاں نکلیاں تجارتاں اللہ انہاں دے مال وچ برکتاں عطا فرماوے اللہ پاک پورے سندھ تے پورے ملک تے اللہ پاک خصوصی رحمتاں فرماوے میرے محترم ساتھیوں آؤ میرے محبوب دی شان دے اندر ہن دل مجبور تھی گئے کہ میں جملہ آکھاں تے کیا آکھاں آؤ تو میں سناواں جلے محبوب دی اسا شان پڑھ دوں جلے محبوب دی سیرت پڑھ دوں قسم رب محمد دی حالے جی شریف دے روشن ضمیرو خدا کھڑا جان دے دل دے ہن پاکستان چھوڑ دیجئے ہن جلوں تے نبی دے شہر مدینے جلوں روزہ دیکھوں بیٹھے درود شریف پڑھوں بیٹھے سائیں دے روزے دی زیارت کروں بیٹھے تے ای واسطے ہن دل پہ آکھ دے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوئے چلو چلیے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوئے لئے دیداں گنبد خضراتے جتھا جبریل جدا دربان ہوئے لئے دیداں
لئے دیداں گنبد خضرات جبریل جدا دربان ہوئے چلو چلیے شہر مدینے نا جتھاں دو جگ دا سلطان اتھے ہن پر کیف نظارہ دیکھو ونج بہارا اتھا ہن پر کیف نظارہ اتھے ہن پر کیف نظارہ دیکھو ونج بہارا ونج وسیے یار دی نگری وچ جبریل جدا دربان ہوئے اتھا ہن پر کیف نظارہ اتھا ہن پر کیف نظارہ دیکھو ونج بہارا ہن پر کیف نظارہ یتھا ہن پر کیف نظارہ دیکھو ون بہارا لئے دیداں گنبد خضرات جبریل جدا دربان ہوئے چلو چلیے شہر مدینے نا جتھا دو جگ دا سلطان میرے محترم دوستو میرے قابل قدر ساتھیوں سینج گالی ٹھیکن انشاءاللہ پہلے تو سکو سنا چکے ہیں میرا دوست تیکو ولائی سنے ساں جیتنی میں جینا میں تورے نانا انشاءاللہ نظیر اللہ رب العالمین میری حاضری کو اپنی بارگاہ عزت اندر قبول فرماویں اللہ رب العالمین رات دا جلسہ خصوصی پروگرام جن دے اندر کثیر تعداد میری دھیاں بھیڑیاں میری امنیاں او شریک تھن اللہ قبول فرماویں تسا حضرات بزرگ نوجوان اور بچیاں الحمدللہ ان جلسے دے اندر شریک تھے علماء شریک تھے اللہ پاک قبول تے منظور فرماوے زندگی باقی ملاقات باقی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین میں سائیں کنے گزارش کرسا حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ بولو ذرا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ جسم میں جان ہے اللہ کون مقام ہے اللہ حاضر ناظر ہے اللہ ظاہر باطن ہے اللہ حالے جی شریف والو ذرا محبت نہ بولو لا الہ الا اللہ لا الہ الا اللہ نت بیٹھے مجلس لا کے جی رکھی دل کو صاف سجا کے جی جتھا باندھے دل پر آکے جی لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی رب جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ہون پیر سے گزارش میں درخواست کرے سان جو دعا